بندے دی ضرورت آ جڑا امین بھی ہوئے تے صادق بھی ہوئے۔ اجے حضور نے نبوت دا اعلان تو نہیں فرمایا، لیکن کافر بھی یہ گل منے دے ہیں کہ جائیں ویلے ابو جہل نے ابو سفیان کو پوچھا، یا ابو سفیان نے ابو جہل کو پوچھا، ابو سفیان نے تو فتح مکہ دے موقع تے کلمہ پڑھا، ابو جہل تو آخر تک کراڑ رہ گیا۔ اور نبی پاک فرمایا کہ جی میں موسیٰ کریم دا فرعون آئی نا، اس دور دا موسیٰ کلیم دے مقابلے میری امت دے اندر یہ ابو جہل یہ فرعون ہے، اور اس تو ڈاڈا سخت، اس حد تک کہ جائیں ویلے اس دی گردن کٹی چڑھ لگی تو حضرت سعید فرمائیں وہ آدھا میری گچی ذرا تلہ کر کے لائے تاکہ جائیں ویلے گچیاں پہیوں آمین تو پتہ لگے کہ عرب دے سردار دی گچی بھئی لینی مرد ٹائم ہی اس دا غرور ختم نہ تھیا۔ بندے دی ضرورت آ جڑا امین بھی ہوئے تے صادق بھی ہوئے۔ اجے حضور نے نبوت دا اعلان تو نہیں فرمایا، لیکن کافر بھی یہ گل منے دے ہیں کہ جائیں ویلے ابو جہل نے ابو سفیان کو پوچھا، یا ابو سفیان نے